السلام علیکم ناظرین۔ سونی، توں شروع کر۔ السلام علیکم ناظرین۔ اچھا جی، اپنا ناں لے کے۔ ہاں۔ السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسی دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج ساڈے نال رہنا تے میرے سجے پاسے، ناظرین، کل دی درد ہو رہی اے، لیکن تہاڈی دعا نال ہٹ گئی اے۔ اج سارے مہماناں دا میں تعارف کراواں گا۔ ناظرین، ایہدے ول دیکھو، ہلے بیشک نہ دیکھو۔ میرے نال ای فلک شیر تے اوہدے نال تے کنا لما ہو جانا۔ اچھا جی، ببر شیر عبید، دانش مدثر، دیکھو اوہدا۔ حسن مدثر، دانش فرید۔ فرید۔ مدثر۔ ایہہ میرا دوست اعجاز، ایہہ نہیں آ رہیا باز کیونکہ بہت پچھے بیٹھا۔ آہ دیکھو۔ تے اسی پروگرام سٹارٹ کردے آں تے ایہہ ہون لگا سٹارٹ۔ ذرا ایہہ نکے نوں ذرا ہتھ لواؤ جی، نکے دا ذرا۔ بسم اللہ۔ سا رے گا ما پا دھا نی سا، سا نی دھا پا ما گا رے سا۔ ناظرین، ایہہ شاگرد آ ساڈا پہلا شاگرد، 21 کلو مٹھیائی نال دو ریتا دیاں گڈیاں لے کے آیا۔ ماشاءاللہ۔ ایہہ پہلا شاگرد کیتا سی۔ بہت اچھے۔ اور ایہنے چکھی وی نہیں ہونی۔ بہت فٹنگ۔ نیانیاں دے بچے اغوا کر کر کے اوہناں نوں میوزک سکھا۔ ناظرین، اوئے مراسیو۔ ایہنوں آ گیا کم۔ اجازت ہے جی، thank you. ہاں۔ چلو جی۔ واہ واہ۔ واہ۔ شاباش، شاباش، شاباش۔ چلو، شاباش۔ استاد جی، ایہہ تھلے منہ کر کے شرمندہ جیہا وجاؤندا وا۔ واہ جی واہ۔ واہ واہ واہ، داد وی وصول کر رہیا باقاعدہ۔ واہ واہ واہ۔ بہت اچھا۔ ویکھ لو، موسیقی روح دی غذا وا، ہجے ایہدی روح مری آ۔ ایہہ تے چلو ہارمونیم وجا رہیا نا، بھاویں نا مدثر پیپا وجاندا سی سحری ٹائم۔ تے سحری ٹائم ای اوہ پیپے تے یاد پیا کی وجا رہیا۔ نہیں، ایہہ سحری جگا رہیا اپنے ولوں۔ تے عباس فوڈ پانڈا والیاں دا تعارف کرا رہیا، کہندا ایہہ صبح نوں اٹھاندے آ۔ فوڈ پانڈا۔ سحری ٹائم جگا رہیا تے گانا کیہڑا گا رہیا؟ دیکھوں سے تو دل گھوم گھوم گھوم۔ روزے دارو، اللہ کے پیارو۔ عباس اوہناں دے دروازے اگے نا ڈھول وجاؤن ڈیا روزے والا۔ کہندا، "اوئے، ایتھے ٹکا کیتا؟" مدثر وی بھائی شوٹر ای گڈی تے جان ڈیا۔ میں کہیا، "اینی تیز؟" کہندا، "چپ کر، چوری دی اے۔" عباس اک گھر اگے پیپا وجاؤن ڈیا، ایہدے کول چکیا ای نہیں گیا، اوہ بھریا سی۔ اوہ چ کوئی ٹھیپا سٹ گیا۔ آ فلک بھائی ڈاکٹر کول جا کے کہندے، "ڈاکٹر صاحب، میرا کن تھوڑا جیہا کھلا کر دیو، میرا ٹھیپا اڑدا۔" اچھی گل اے۔ ایہہ وی اک منڈے نوں کہندا، "یار، جے مائنڈ نہ کریں تے تیرے ڈھڈ چ چاقو مار لاں۔" ایہہ منڈے نوں سوا دیو یا۔ یار، کی گل، اج تسی کوئی لگدا روزہ زیادہ عباس بھائی نا افطاری۔ عباس بھائی قسطاں والی دکان جا کے کہندا، "فریج ہیگی؟" کہندے، "ہیگی۔" کہندا، "یار، ساڈا آٹا ای رکھ لو۔" یار۔ اچھا سٹارٹ ہے۔ فٹے منہ وی۔ اچھا سٹارٹ۔ ایہدی وی معشوق ایہنوں کہندی، "میں تینوں ملنا آ۔" کہندا، "آ جا حوالات چ۔" کتے؟ حوالات چ۔ بس۔ ایہدے ابو نے نا ایہنوں قسطاں دی دکان پا کے دتی تے ایہنے اوتھے جیتو پاکستان کرا تا۔ سارا کجھ وک گیا۔ آہ ٹیکنیکل گل آ یار، آہ ٹیکنیکل گل آ۔ ساریاں نوں کہنا جیتو پاکستان، واشنگ مشین آپ کی ہوئی ہے۔ ایہہ وی بھائی فلماں چ چلا گیا، اوہ اک فل اوکھا رول سیگا، کوئی وی نہیں کر رہیا۔ ایہہ اوہناں نوں کہندا میں کراں گا، اوہ کہندے جی 30,000 روپیہ لواں گے اسیں۔ اوہناں نوں کہندا 500 دیو، اوہ لے کے نکل گئے۔ 500 ایڈوانس دیو۔ ایڈوانس۔ فٹے منہ۔ عباس ایڈا معصوم آ، بولے دی جھگی گیا تے اچی اچی بولن ڈیا اوتھے۔ بولے دی جھگی جا کے اچی اچی بولن دا اوتھے کی فائدہ ہونا تینوں؟ بولے دی جھگی جا کے ساریاں نال اشارے نال گل کرن ڈیا۔ بولے دی جھگی جا کے نا، ایدھر کن کرو، میں گل کرنی تہانوں۔ آہو۔ بولے دی جھگی کہندے آ، ایتھوں اگلا سٹاپ آ بڑبولے دی جھگی۔ آہو۔ بولے دی جھگی گیا تے نال کن والے ڈراپ لے گیا۔ اچھا، بولے دی جھگی، بولے دی جھگی جیہڑی نا ناظرین، اوہ توں ایدھر آ، توں کیوں نہیں آؤندا؟ ایدھر آ۔ اپنا منڈا بھیج۔ ایدھر آ، اوتھے آ جا، اوتھے آ جا۔ اوتھے آ جا، اوتھے بہہ جا۔ ایتھے آ جا پچھے ذرا فریم۔ اوتھے ہی بہہ جا، اوتھے ہی بہہ جا۔ توں ایویں اوتھے بیٹھا ہوندا۔ بیٹھا رہ ایتھے توں، تینوں نہیں پتا شو کرنا تے توں ایڈا پرے بیٹھا۔ بہہ جا ایتھے ہی۔ بہہ جا، بہہ جا، ایتھے بہہ جا۔ تسیں بہہ کے جدوں اسیں اکٹھے بیٹھے ہوئے نا، اودوں بالکل اوتھے بہیا کر جا کے۔ اینی دور توں ہو کے بہہ جانا ساڈے توں۔ چلو جی۔ آہو یار، ساڈا جدوں اکٹھا تعلق آ آپس چ، تے فیر توں پرے بہہ۔ توں ایویں اوتھے کرسی تے بہہ گیا جا کے۔ لو جی ناظرین، ہاں جی۔ بولے دی جھگی گیا تے گندیاں گالاں اچی اچی کڈھن ڈیا، کہندا ایتھے کیہڑا کسے نوں سنن ڈیا۔ 30-35 جنے کوئی چپیڑاں کھا گیا۔ آہو۔ بولے دی جھگی جا کے کہی جاوے، مینوں کاہدی ٹینشن، میں تے گونگا آں۔ بولے دی جھگی جا کے نا اک بندے دے کن چ گل کرنی، اوہنے کہیا، "نا یار، دیواروں کو بھی کان ہوتے۔" کہندا، "نہیں، ایہہ بولے دی جھگی اے ساری۔" میں ناظرین نوں دس دیاں کہ فیصل آباد چ دو علاقے نیں، بولے دی جھگی تے مائی دی جھگی۔ یعنی ایہہ دو محلے نیں، اوہناں دا ناں مائی دی جھگی تے مشہور آ کہ جی فیصل آباد۔ تے جداں ساڈے فیصل آباد دا اک بندہ کتے سا رے گا ما پا چ گیا نا، تے اوہنے ہن اوتھے جا کے اوہنوں پچھیا، "آپ فیصل آباد میں کس علاقے سے ہیں؟" تے اوہنے ہن مائی دی جھگی، اوتھے انڈیا دے وچ مطلب سارے وڈے وڈے موسیقار بیٹھے تے ہن کہوے مائی کی جھگی تے اوہ کہندا، "جی میں مدر ایریا سے۔" مائی دی جھگی۔ مدر ایریا، مائی دی جھگی۔ لے دس، کی بچیا اوتھوں؟ بولے دی جھگی پھر رہیا تے سر جھکا جھکا کے پھرن ڈیا۔ میں کہیا، "کی ہویا؟" کہندا، "یار، میں مائی دی جھگی دا۔" میں مائی دی جھگی دا۔ مائی دی جھگی نا نامحرم آ۔ اچھا، مائی دی جھگی گیا تے نال مائی واسطے اچار لے گیا۔ کہندا، میں تاں دل کھٹا کرنا۔ اچھا، ایداں دے نا، عباس تیرے ورگے نا، مطلب، ایہہ ایڈا پیارا انسان اے، ایڈا ماشاءاللہ معصوم، ایداں دے چور وی ہون نا محلے چ، تے لوکی ہس ہس کے ایہدے کول چوریاں کراؤندے، یعنی لاڈلا چور ہوندا ایہو جیہا محلے دا۔ سارے محلے نوں، 700-800 گھر نوں پتا ہوندا بئی چور آ تے دروازے ایہدے لئی کھلے آ، تے فیر کندھاں ٹپ کے جا رہیا۔ اک بندے کہندے، "یار، توں دروازے تھانی آ۔" کہندا، "نہیں یار، میں کر کے کھانی اے۔ میں جنا مرضی تسیں میرے نال پیار کرو، میں ڈکیتی دے رولز نہیں چینج کر سکدا۔" اک گھر چوری کرن گیا، اوہناں نے شنیل دی رضائی کڈھ کے دتی۔ اوہ چوری کرن ایہو جیہے میں بندہ بھلا شنیل دی رضائی کیوں کڈھ کے دتی؟ کیوں؟ ایہہ سوہریاں ول چلا گیا سی۔ گھر چ گلاں کرن ڈئے وی اج نا تسیں چار گوشت پکا لیو، عباس نے چوری کرن آؤنا۔ بڑی دیر بعد۔ دانش اک گھر چوری کرن گیا، اوہ گھردیاں نے پھڑ کے ایہنوں آپ پنڈوں باہر کڈھیا۔ کیوں؟ اوہنے کہیا، ایویں ساریاں نے پھڑ لیا تے ایہدا منہ کالا کرنا پینا۔ نہیں نہیں، دانش نے چوری کیتی تے اوہناں نے صرف ایداں ہی کھوتے تے بہا تا ایہنوں۔ مدثر وی بھائی چور ہوندا سی، اک جگہ تے ایہنوں پولیس والیاں نے پھڑ لیا تے بڑکاں مار مار کے سارے بھرا وی پھڑا تے۔ اوئے آہو، آہو، اچھی گل آ۔ اچھا، ایہدی صحت ماڑی، اک گھر چوری کرن گیا وا، ٹرنک چکیا تے فیر اوہناں نے ٹھگ کہندا، "کنڈی لا لو، میرے کول چکیا نہیں جانا۔" ایڈا لاڈلا چور آ کہ ایہناں دے محلے رشتہ کرن لئی آئے، اوہ اڈیکن ڈئے، کہندے چور نے آؤنا تے بھئی اسیں ہاں کرنی۔ فلک بھائی چور آ، تے اوہ رات نوں چوری کرن گئے تے اوہ کہندے، "فلک ہی اے، کوئی ہور آ، رولا پائیے فیر۔" آہ، واقف چور آ۔ یعنی کہ اینا لاڈلا چور آ وی چوری کرن گیا وا تے گھر دے جاندے کہندا، "اچھا چوری فیر کر لئیں، دو سرف دے پیکٹ لے کے آ۔" تے چلا گیا لین۔ تے کہندا، "اوہ میری ہن گھڑے تے نظر آ جانا، میں آواں تے اوتھوں چکیا ہویا۔" ایڈا لاڈلا چور آ، چونکیدار نوں تعارف کرایا وا وی ایہہ جدوں مرضی آ سکدا۔ آ وی ایہہ آوے۔ اوہ کیہڑا چوکیدار دا نا؟ چوکیدار نے کہیا، "بھائی دیکھیں کوئی کسے قسم دا کوئی وادھا گھاٹا نہ ہووے، ایہہ ساڈا اپنا چور آ، ایہنوں نہیں روکنا۔" گھر دے سارے واقف، اوہناں نے نواں چوکیدار رکھ لیا تے چوری کرن گیا تے چوکیدار نے ایہنوں پھڑ لیا تے واہزاں دے رہیا گھر والے، "بھین۔" اوہ کہندا، "اوئے آؤندے نوں۔" جس محلے چوری کرن جاندا، ایہدے کتے وی واقف ہو گئے آ۔ عباس آ، چل کوئی نہیں۔ چوری کرن نہیں، نہیں، کتا کہندا، اک دم ستے پئے عباس آ رہے نیں، کہندے، "واؤ، سوری۔" شادی والے گھر مہندی والے دن فل تیاری کراؤن ڈیا سیٹ اپ لا کے، تے اک بی بی کہندی، "آہ منڈا بڑی محنت کرن ڈیا۔" کہندا، "خالے، چوری وی میں ہی سویرے کرنی۔" چور سیگا، اوہناں نے، ایہدے لاڈلا سی، اوہناں نے تالا کھلا چھڈ تا تے اوہناں نال رس گیا اوتھے روندیاں، کہندا، "لو، ساڈی محنت ضائع ہی گئی۔" نہیں، کہندا، "بھا جی، ایداں نہیں میں چوری کرنی، پہلے تالا لاؤ۔" ایہہ وی اک گھر چوری کرن گیا۔ اوہ مائی نے ایہنوں گتھلی چوں 20 روپے کڈھ کے دتے، جاندیاں چنگچی دا رکشہ لائیں، چنگچی دا کرایہ لائیں۔ گھر چوری۔ ایہہ وی گھر چوری کرن گیا۔ نہیں، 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 ایداں ای۔ نہیں، نہیں، دوبارہ نہیں، ایداں ای۔ چنگچی دا رکشہ۔ جا، چنگچی دا رکشہ لا لئی۔ لے جی۔ ایڈا حیا والا چور آ کہ جیہدے گھر چوری کردے نیں، نیانے اٹھ کے کہندے، "ماموں آئے آ۔"